اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امتیاز علی سنگی اج نویں ولاگ نال تہاڈی خدمت چ حاضر ہے۔ امید کرنا سارے دوست ٹھیک ٹھاک ہون گے، سارے راضی خوشی ہون گے، سارے اپنے پیاریاں نال پیار ونڈدے ہوئے، محبتاں ونڈدے ہوئے اپنے نظام زندگی چلا رہے ہون گے۔ لو بھئی سجنو، بیلیو، دوستو، اسیں آئے آں کرن مزدوری۔ تہانوں پتہ جس طرح کہ میں اک نرسری مین آں، میرا کاروبار، میرا روزمرہ، میرے معاملات زندگی، میرا ذریعہ معاش کی ہے؟ پودے لانا تے پودے پٹنا تے پودے اگلے دے گھراں تک پہنچانا، لوکاں نوں سیل کرنا تے ایہدے توں روزی روٹی کمانی۔ تے میں اج روٹین، میرے رب نے مینوں رزق دتا تے ماشاءاللہ الحمدللہ میرا چھوٹا بھائی وی آئے نیں، مولوی صاحب وی۔ تہانوں پتہ ایہہ مستریاں دا کم کردے نیں تے اج چھٹی کیتی جمعے دی تے سوچیا کہ چل یار ایہہ اج نا، کی اوہنوں کہندے او تسیں، اوور ٹائم۔ اج اسیں اوور ٹائم لا لینے آں تے مزدوری کرن آئے آں۔ تے لو فیر تہانوں ہن پودے دسنے آں تے لان بنانے آں سوہنا ورا۔ تے کچھ اساں کم کر وی لیا، کیونکہ صبح صبح the time سی تے کوشش کیتی ہے کہ جمعے توں پہلاں پہلاں جنا کم نبڑ جے اونا ہی چنگا، تے جمعے توں بعد وی فیر جیہڑا کوئی کرنا پے گیا ضروری ضروری، اوہ وی کراں گے۔ آؤ فیر تہانوں کیتا ہویا کم وکھالنے آں۔ تے اک بھائیا ماشاءاللہ اسیں اوہ لایا کم جناب، اوہ وی کم شم کر رہے نیں ماشاءاللہ الحمدللہ اللہ دے فضل نال۔ تے ایہہ جناب ہن اسیں کرنا ایہہ ہے کہ ایہہ نا اک ادارہ ہے، اک سکول ہے پرائیویٹ۔ سانوں روزی روٹی رب نے اوہدے چ دتی ہے، ساڈے معاملات چلے نیں، پودے لے کے آئے آں، پودے لان ڈئے آں۔ ایتھے اک آہ لائن ہن پودیاں دی اساں آہ کھچنی ہے، کیاری بنانی ہے۔ ایہہ چھوٹی چھوٹی باؤنڈری بندی ہے، ایہنوں پھل لگدے نیں، ایہدا نام ہے مرگے، ٹھیک ہے۔ تے آہ پتھر وی بھائی چگن ڈیا، ایہہ پتھر چگنے ضروری ہوندے نیں۔ آہ ساڈے لان دے وچ، پارک دے وچ آہ ویکھ نا، ایہہ پتھر چگنے ضروری نیں، کیونکہ آن والے وقت چ لانا ایہدے چ گھاہ، تے جے گھاہ لا کے تے سجنو ایہدے وچ پتھر ہی پئے رہن تے اوہ تے چوکلیاں چ کھبدے رہن گے۔ چوکلے سمجھدے ہو کیہنوں آہندے نیں؟ آہ چتر۔ چوکلیاں چ کھبدے رہن گے، لتاں چ کھبدے رہن گے، پیراں تھلے چبھن گے۔ آہ نازک نازک بچے جیہڑے معصوم معصوم سکولاں چ وی پڑھن آؤندے نیں، سکول ہے نا، تے فیر اوہ آکھن گے ایتھے تے پتہ نہیں کی ایہناں نے ٹیکے رکھے نیں۔ ہاں جی ہاں، ایہہ وی آہ ایتھے کم کرنا، ایتھے گول دائرہ وی اک بناواں گے۔ ایہہ اسیں اج کرن ڈئے آں تے دیہاڑی ساڈی ادھی گئی ہے گزر، ٹھیک ہے۔ تسیں رہنا ساڈے نال نال، ساڈے چینل نوں کرو سبسکرائب، بیل آئیکن دے بٹن نوں دبانا ہے، دوستاں نال شیئر کرنا تے معاملات زندگی اسیں تہاڈے نال سارے نبھیراں گے، سارے کراں گے۔ آہ گھاہ گھوہ پایا اسیں، ایہہ گھاہ سارے چکن دی کوشش کراں گے۔ ایہہ وی ویکھو نا، ایہہ لائن بن کے ایہہ وی پودے لائے نیں، تازے تازے ہلے ہنے ہی لائے نیں، مٹی شٹی ویکھن ڈئے او تسیں پٹی، ٹھیک ہے نا۔ تے باقی کم وی کرنے آں گاہے بگاہے، تہانوں نال نال تسیں رہنا ساڈے۔ تے اسیں تہانوں اج نا مزدوری کر کے وکھانی ہے تے نال تہانوں پلان وی ویکھ لو ملدے آ مفت دا، کہ جناب گھر دے وچ پودے جے لانے نیں نا، تے ایہہ ایدھر نوں ایہہ جیہڑے پودے لگے ہوئے نیں سارے، ایہہ بلڈنگ دی چھاؤں والی سائیڈ تے لگے نیں۔ ایتھے پھل والا پودا جچدا نہیں، بندا نہیں تے پھل لگدا وی نہیں تے نہ فروٹ والا پھبدا۔ ایتھے لگدے نیں پلانٹ اوہ کہ جنہاں نوں پتے ہون، سوہنے ہون، ستھرے ہون، پتیاں دی سجاوٹ والے، پھلاں والے پلانٹاں دی نسبت نہیں بندی، ٹھیک ہے۔ تسیں رہنا میرے نال نال تے باقی کم وی اسیں کرن وی ڈئے آں۔ ساڈے ماشاءاللہ الحمدللہ مارو جی کیمرہ، اوہ جھولا جیہا لگا، اوہ ویکھو کیسی ممٹی بنی ہے۔ آؤ فیر تہانوں نا گیٹ چ بنیا ہویا پودا، اک بڑا خوبصورت بونسائی پودا، پنج ست 10 پودے بنا کے جالی بنائی ہے، اوہدا گیٹ وی اک دتا ہاں، اوہ وی پودے دو لا چھڈے نیں تے لائے ہنے نیں، فریش ہی نیں، باقی وی کر کے تہانوں وکھالنے آں۔ آ جاؤ۔ ایہہ ویکھ رہے او تسیں، ایہہ نواں تازہ پودا ایس پوٹ چوں کڈھیا۔ ایس پوٹ چوں میں کڈھیا، میں تہانوں فیر بار بار کہنا کہ میں اک مالی آں، ایہدے چوں کڈھیا، تیار کیتا۔ ایہہ ویکھو نا ماشاءاللہ کیڈا سوہنا تے کیڈا ستھرا پودا بنیا۔ ایہنوں فائیکس پلانٹ کہندے نیں۔ فائیکس دا پودا ہے تے سائمی فائیکس دی ورائٹی ہے۔ ایہہ ویکھ رہے او تسیں جالی بنی ہوئی۔ ایہہ دوستو اک پودا نہیں ہوندا، ایہہ اک نہیں، ایسا نہیں سوچنا کہ اک ہوئے۔ ایہہ دوستو دو لگے نیں، جس طرح کہ اک ایہہ وے، اک ایہہ، دو۔ ایہناں نوں ایہدے وچوں دی ول دے کے، وچوں دی لوہے دی تار بینڈ کر کے اچھے طریقے نال فیر ایہدی اتے چھتری بنائی ہے، کٹنگ کیتی ہے۔ ایہنوں تھوڑا ٹائم لگدا، مالی دی بہت زیادہ محنت ہوندی ہے تے بہت زیادہ عرصہ صبر کرنا پیندا ہے۔ ایہہ نواں ہی لایا ہلے، ویکھ لو نا، مٹی وی نہیں پائی ایہدے وچ۔ میں چک کے فیر اک دفعہ تہانوں وکھا دینا تے کس طرح دا پودا ہلے ہنے ہی سیٹ کیتا۔ بسم اللہ الرحمن الرحیم، یا حی یا قیوم۔ کیسا ہے؟ لو جی، اسیں ایہنوں دھرنے ایہدے وچ ہی فیر تہانوں وکھایا سی۔ ایہہ اسیں سارا کم اج کیتا ہے تے باقی وی تہاڈے نال انشاءاللہ اسیں مینشن کراں گے۔ اوہ آہ دائرہ وی بنانا جی، ٹھیک ہے۔ ایہہ بنا بنو کے فیر سارا کم اسیں تہانوں اینڈ تے جا کے تہاڈے نال دساں گے۔ آخری گلاں بعد چ کراں گے، گاہے بگاہے تہاڈے نال نال ہی رہاں گے۔ پودے لان ڈئے، اج کرن ڈئے مزدوری۔ اسیں تن چار بندے آئے آں، چار بندے ایتھے لگے آں، ٹھیک ہے جی۔ آ جاؤ فیر چلیے ہن کم۔ پانی تے پراں کر۔ روڑا مار، روڑا مار۔ آہ ہی توڑ دتا، آہ ہی گملا توڑ دتا۔ نہیں نکلدا؟ نہیں جی، چلو نہیں جی۔ تے جگہ بڑیاں سخت نیں، جگہ بہت، جو نہیں، بہتیاں جگہ ہو گئیاں نیں۔ واہ۔ تاں ہی تے نکلن نہیں ڈیا۔ ویکھو، ایہہ تے ڈمبا وی نہیں کھڑکدا۔ چلو فیر لاؤ۔ ہاں، لا دو، لا دو، لاگے لا دو۔ لو جی، ایہہ بڑی نایاب تے بڑی خوبصورت جیہی ویل اے۔ ویکھو ہاں، ایہدا کڈا پیارا سوہنا جیہا سٹار طرح دا پھل لگدا اے۔ تے ہے نا پھل بھمبیری پھل دے وچ آ کیڑے مکوڑے بنے نیں سارے، پھل دی نسبت تناسب بنی اے۔ ایہہ وی بیل ماشاءاللہ الحمدللہ ایتھے آئی اے تے ایہہ وی اسی لانی اے تے لے کے آئے آں، ٹھیک اے۔ تے آہ اک منی پلانٹ وی اے، گرین منی پلانٹ اے، کمرے دے اندر رکھن والا ترلو جیہا بنیا، پیپ جیہا، تے پیپ دے اتوں دی لوڈنگ پے کے پیپ گیا ٹٹ، تے ایہنوں وی اسی سیٹنگ کرنی اے۔ ایہناں دے معاملات سارے کرنے نیں تے میرے بھائی تے میرا صاحبزادہ کم کر رہے نیں تے میں ہن آپ ای کیمرا مار مور کے تہانوں دسن ڈیا۔ تے پودے ساڈے ہلے لان والے نیں، ادھے ہلا چھڈے نیں۔ ایہہ وی اک منی پلانٹ دی ویل اے، بڑی خوبصورت تے بڑی سوہنی، ٹھیک اے جی۔ ایہہ ساری، ایہہ موٹر سائیکل ساڈی کھڑی اے تے گڈی جیہڑی آ اوہ گھر والیاں دی کھڑی اے تے جناب اسی کم لگے ہوئے آں۔ کاہدا پودا لیانا اے؟ Garden flower. Garden flower دا پودا کتھے گیا، کتھے گیا؟ اوہ پیا گارڈن دا پودا۔ ایہہ جی گارڈن فلاور the مطلب کہ گارڈن چ پھل لگدا، کریم رنگ دا پودے نوں پھل لگدا تے ایہہ پیا وا، ایہہ وی اسی لانے آں۔ سنا بھا، ساہ تے نئیں چڑھیا؟ ساہ نئیں چڑھیا؟ دھپ تے نئیں لگدی پئی؟ دھپ تے فیر لگدی اے جدوں بندہ مزدوری کرے تے۔ کوئی گل نئیں۔ لو جی، اوہ جوان لان ڈئے نیں پودے۔ اسی جناب گارڈننگ دا میں پودا پھڑیا اے تے ایہہ وی لے کے ایہناں دے کول چلنا۔ اک ایہناں کول ایہہ لوانا۔ ایہنوں کریم کلر دا پھل لگدا، جیہنوں اسی گارڈینیا کہہ رہے آں۔ اسی مالی آں جی، مالیاں نے تے فیر اپنا کم کر کے وکھانا اے۔ لو جی، لاؤ ایہہ پودا۔ لو جی، ایہہ ایروکیریا دا پودا اسی مرکز چ، پارک دی مرکز چ لان، دی مرکز چ لان لگے آں۔ سائیڈاں تے وی اسی باؤنڈری انشاءاللہ دینے آں۔ لو بھئی سجنو بیلیو دوستو، حالت بڑی بری اے تے اوہ ویکھو۔ میں تے کہنا 2.5 فٹ تے کہ 3 فٹ تے رکھ لئیے۔ چل، چل نال سوتر لا نا، کل وی لا لا۔ کل یا مینوں پھڑا دے۔ کل اوتھے گھما دے۔ ایہہ لے۔ ہلو، ایہدے نال نشانی لائی جاندی۔ لانے آپے، توں پھڑ۔ رکھو سوتر نوں چھڈو، تسی کل آ رکھ، کل نال نشان لا دیو۔ توں پھڑ تے سہی۔ پھڑیا وا۔ کیہنوں پھڑنا؟ پھڑ لے، سوتر پھڑ لے تے ایہنوں انچی ٹیپ نوں چھڈ چھڈ۔ سوتر پھڑ ہاں نال اوہدے رکھ کے۔ ایتھوں ہن لوز نہ کریں، صحیح اے؟ کھول کے رکھ دے۔ رک جا۔ اک سائیڈ تے آہ لگ جانے، لگدے نیں، اینڈ تے کلیاں لگ جان۔ جے فیر وی کوئی جگہ بچ، دوواں کنارے تے اودھر تے ایدھر آمنے سامنے اوہ دو بوٹے پئے نیں، گرین تے۔ ایتھے اودھر اودھر۔ اک بالکل اوس طرف، اک بالکل اوس طرف۔ ہاں جی۔ گھم کے ایدھر نوں ہو جائیں۔ کر دو۔ لو جی، ماشاءاللہ، الحمدللہ، اساں دائرہ وی بنا دتا اے۔ ایہہ دائرے چ اسی لایا ایروکیریا پلانٹ، ٹھیک اے۔ فیر اسی سائیڈ تے آہ باؤنڈری دتی اے ایہنوں، گولڈن پلانٹ دی، فائیکس اے۔ ایہدی باڈی ایتھے کٹنگ کیتی اے کہ بار بنے گی۔ تے فیر جناب اسیں آہ یوفوربیا پلانٹ، اک ایہہ جھاڑی پلانٹ، ایہہ لائے نیں۔ ایہناں دی جناب چھوٹی باؤنڈری رکھاں گے تے دائرہ آن والے وقت چ بڑا مضبوط تے سوہنا ستھرا بنیا رہے گا۔ لو بئی سجنو، ماشاءاللہ، الحمدللہ، لان اساں لا دتا سارا۔ ایہہ کھلار منار گملیاں دا پیا ہویا، آپے مالک چکن گے۔ تے اج اساں کر لئی اے مزدوری، جمعہ وی پڑھ لیا۔ تے ہن عصر the time ہویا تے بھائی ہوریں ہتھ دھون ڈئے تے میں وی ہتھ دھونا، ہتھ بعد چ دھوواں گے۔ ہن دیو سانوں اجازت، اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھیو، ساڈے حق اندر دعا کریو۔ انشاءاللہ، انشاءاللہ بفضل زندگی دوبارہ فیر اگلی روٹین اگلے دن نال تہاڈے سامنے امتیاز علی سنگی اے، ٹھیک اے نا؟ دعاواں چ یاد رکھیو، ہسدے مسکراندے چہرے نال ویلکم کریو۔ اللہ نگہبان۔ یار، دھوئیے پیر۔ آ جاؤ جی، آ جاؤ، آ جاؤ۔ دھووو جی، دھووو، دھووو۔ اچھا جی۔ ہتھ ہی دھو لیندے نیں بس۔